دیکھو نا باقی صحابہ او تا اجازت نہ منگتے ہیں جڑے ویلے دل تھی گیا اپنا گھر بار چھوڑ دے حضور دے در دولت پہ حاضر تھی مینا سرکار دی زیارت دا شرف حاصل کرنا. لیکن حضرت اویس اے او اویس ہے ابا جی کی بڑا گروہ پوچھو اکثر سنتے رہا دو کہ نبی پاک علیہ السلام اکثر مدینہ شریف بہمنا حضور اے اپنے کرتے مبارک دے بٹن کھولتے سرکار رخ کر بہمنا یمن والے پاس ہے. صحابہ عرض کرنا آقا کیا گرمی دی وجہ تو اے اپنے بٹن کھولی بیٹھو؟ سرکار فرماوے نا گرمی دی وجہ کرے نہیں آقا والی یمن تو منہ جو کیتی بیٹھو ان دی کیا وجہ ہے؟ سرکار فرمائے دے رہے یمن وچ میں محمد دے عاشق بستے یمن وچ میں محمد دے عاشق بستے تے پتہ لگیا جتھا عاشق رہ دے ہومن میرے کریم دی نگاہ رحمت بھی عاشق والے پاسے ہوتی ہے جت حضور دے عاشق دے دیوانے ہومن. اور دیکھو تعجب دی بات ہے تھوڑا عرصہ نہیں 14 سال تک انتظار کری ہے اور اجازت طلب کرنداری ہے اور نال عرضی جو کرے نا عرضی لکھیا تحریری طور پہ عرضی کرے آقا دل نہ دی اداس ہے تھوڑے دیدار بستے دل نہ دھا مجھائے آقا تھوڑی شریعت میرے تک پہنچیے. اور دیکھو کیسا عاشق ہے آقا تھوڑی شریعت میرے تک پہنچیے. آقا رب دا کلام جڑا تھوڑے تے نازل تھے او آیات بینات میرے تک پہنچن. آقا قرآن دی زیارتی کرے نا آقا قرآن دی تلاوتی کرے نا سونا تری شریعت دے جڑے قانون لاگو تھے انہیں تے بھی میں پورا عمل کرنا. آقا عرضی کرنا کدھا آما تری زیارت واسطے آقا میں آپ نہیں آ سکدا او مجبوری دا اظہار کی تو نے میری والدہ حیات ہے کہ میری والدہ ضعیف العمر ہے. توجہ کرے میری والدہ ضعیف العمر ہے آقا اکھی کنے نبی نہیں ہے میری والدہ دا دنیا تے میرے علاوہ بھی کوئی کہنی ہن آپ دسو تواڈی زیارت واسطے قداماں بل سرکار ارشاد فرماوے نا ونجا ہے میرے اویس کو آکھا ہے اویس تے کو آمن دی لوڑ نہیں. سنو تے کو آمن دی نہ مکے نہ مدینے آمن دی لوڑ نہیں. اویس تو اپنی اماں دی خدمت کریں دا رہے میں محمد تیرے تے راضی ہاں میرا رب تیرے تے راضی ہے تو اپنی والدہ دی خدمت کریں دا رہے. ہن اگلا جملہ سنا ہے نبی فرمائے اویس تو اپنی اماں دی خدمت کریں دا رہے جداں تے کو دیدار مصطفیٰ دی طلب تھی سے تے کو ایتھ آمن دی لوڑ نہ پوسے اٹھائیں بے یاد تو چکری دیدار میں چکر بے سا. اویس یاد تو چکری دیکھو رسمن نہ سنیا کرو عاشق دا ذکر ایک رسمن نہیں بلکہ